بسم اللہ الرحمن الرحیم۔ جناب اپنے استاد محترم جناب غلام محمد مشتاق صاحب ہوراں دی سسی نظم دا پہلا حصہ اگے میں دوستاں دی نذر پیش کر چکیا۔ دوستاں حوصلہ افزائی کیتی ہے اور دوستاں دی فرمائش تے میں اج اس نظم دا دوجا حصہ دوستاں دی نذر پیش کر رہیا۔ امید ہے کہ دوست جیہڑا حوصلہ افزائی کرسن اور میرے چینل نوں سبسکرائب کرسن تے اگاں شیئر کرسن تاکہ دوستاں تیکر ایہہ چیزاں جیہڑیاں پہنچ سکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد مشتاق نانگا صاحب فرماندے نیں کہ جدوں پنوں بھنبھور دے وچ آیا نا، تے سسی نال ملاقات ہوئی ہے، ایہہ دوجا حصہ ہے، تے اوہدے وچ انہاں دے قول اقرار ہوئے نیں۔ سسی نوں سہیلی، سسی دی ماں دے نال کلام ہوندی پئی ہے۔ اوہ پہلا حصہ ہی میں دوستاں دے اگے گوش گزار کر دتا ہے کہ بند ماں دے نال کلام ہو گئی، دن گزریا آخر شام ہو گئی۔ تارے گندیاں رات تمام ہو گئی، اوہدی واسطے نیند حرام ہو گئی۔ رب دل دی گل منظور کیتی، سروں ہجر دی سختی دور کیتی۔ سہیلی آئی ہے، آ گولیاں عرض سنائے ہن کہ کئی سوداگر آئے ہن، ہک ایہو جیہا تحفہ لائے ہن، ڈیون تاں بخت سوائے ہن۔ آہدن شہزادہ کیچ دا اے، ودا جلوے حسن دے ویچدا اے۔ سہیلی سسی نوں آہدی اے، آ سسیے، آ سردار نوں تک، ذرا حسن دے اس شاہکار نوں تک۔ اٹھ موہری دے ہسوار نوں تک، آ کیچیاں دے سردار نوں تک۔ ایہہ شاہزادہ مکران دا ہے یا یوسف شاہ کنعان دا ہے؟ سسی کھان نوں ویکھ کے آہدی اے، میں جاگدی ہاں کہ خواب وچ ہاں، میں شاید مست شراب وچ ہاں۔ ودی رڑھدی کس سیلاب وچ ہاں، میں پھس گئی سخت عذاب وچ ہاں۔ ہن اوہے، ہن اوہے، اٹھ سامان اوہو، سونہہ رب دی بالکل کھان اوہو۔ سسی آہدی اے، میری مولا معاف خطا چا کر، میری ایہا قبول دعا چا کر۔ میرے خواب نوں سچ خدا چا کر، مینوں جلد تعبیر عطا چا کر۔ میرے اللہ سب توفیق تینوں، میرا دے چا ایہو رفیق مینوں۔ سہیلی جدوں سسی دی ایہہ گل سندی اے تے سہیلی سسی نوں آہدی اے، ایہہ بالکل اصل اے، خواب نہیں، تیرا ٹھیک اے، عقل خراب نہیں۔ تیں پیتا قطعاً شراب نہیں، کر سجدہ بھل آداب نہیں۔ ہن آ گئے خاص مہمان تیرے، اوہے سجویں کیچ دے خان تیرے۔ سسی سہیلیاں نوں آہدی اے کہ کرو انتظام مہماناں دا، ہووے استقبال ذیشاناں دا، کرو تحفہ پیش سلاماں دا، دل راضی ہوسی خاناں دا۔ کر کٹھیاں فوراً کل سخیاں، اوہدے راہ تے آپ وچھا آکھیاں۔ سسی سہیلیاں نوں آہدی اے کہ خوش سیل سوالی کر چھوڑو، کل جیلاں خالی کر چھوڑو۔ پورا جشن دیوالی کر چھوڑو، ہک عید نرالی کر چھوڑو۔ میری پوری رب منشا کیتی ہے، کریم قبول دعا کیتی۔ سسی آہدی اے کہ اٹھ چھوڑ دیو وچ باغاں دے آزاد پھرن، اٹھ چھوڑ دیو وچ باغاں وچ، اٹھ چھوڑ دیو سب باغاں۔ سسی سہیلیاں نوں آہدی اے کہ اٹھ چھوڑ دیو سب باغاں وچ، آزاد پھرن پئے ساگاں وچ۔ دیسی جیہڑا لکھیا بھاگاں وچ، نہ کرو کنجوسی لاگاں وچ۔ رب جانے کیہڑے رنگ ہوسن، ایویں امن راہسن یا جنگ ہوسن۔ سسی آہدی اے، اج دل دی حسرت کڈھ چھوڑو، اٹھاں دے ڈاون وڈھ چھوڑو۔ کر خان دے سنگتی ڈڈھ چھوڑو، میرے سانگے توڑ تے گڈھ چھوڑو۔ پئے بے شک باغ ویران ہوون، میتھے خان دے خوش حیوان ہوون۔ سسی آہدی اے سئیاں، جدوں سسی آکھیا تے سہیلیاں، سئیاں کماں دی تکمیل کیتی، ککھ پیش نہ عذر دلیل کیتی، فوراً فوراً تعمیل کیتی، کل قیدیاں نوں تعطیل کیتی۔ کستوریاں دے چھڑکا ہو گئے، پل وچ دربار صفا ہو گئے۔ بس محلاں وچ قیام ہو گئے، کل شاہی انتظام ہو گئے، رعیت تے لنگر عام ہو گئے، کئی باغ کنل دے نام ہو گئے۔ دتی لا وکری کستوری نوں، ڈٹھا کجھ نہ ادھی پوری نوں۔ وک منٹاں وچ اوہ مال گئے، سوداگر ہو خوشحال گئے۔ جیہڑے بندے خان دے نال گئے، ہو سارے مالا مال گئے۔ وت کیچی فوراً کیچ جاون، لے سستا مہنگا ویچ جاون۔ بہوں دے چکر چلدے رہے، لے مال اوہ کیچوں ولدے رہے۔ کھا شاہی کھانے پلدے رہے، اتوں پیار دے تار وی ہلدے رہے۔ کئی وار وطنوں ہو آئے، دس دس اتھے جھکیا ڈھو آئے۔ بندے وطن دے ایہہ اسرار پچھن، کیوں پنل نہیں آندا یار پچھن۔ کل نوکر تے سردار پچھن، حیران ہو کے ہر بار پچھن۔ ایہہ لوکاں نوں ٹرکا چھوڑن، نویں کوڑے ڈٹوے لا چھوڑن۔ بس کیچی آندے جاندے رہے، خوش ہو کے پیندے کھاندے رہے، نفعیاں توں مال وکاندے رہے، پنل دے بھار ڈلاندے رہے۔ پئے آ وڑ گئی پردیس دے وچ، ہویا مشکل جاون دیس دے وچ۔ جدوں کیچی کیچ نوں ٹر جاون، دے کوڈیاں لے کے در جاون، بھنبھور وچوں ہو پھر جاون، من حسن پنل دا گھر جاون۔ آکھن ایہہ بخت نصیبوں نی، شالا تاج تے تخت نصیب ہووے۔ پنل نوں سالم سال ہویا، بھائیاں دا مندڑا حال ہویا۔ ماں پیو نوں درد کمال ہویا، بھیناں نوں سخت ملال ہویا۔ ساڈا یوسف قید کرا آئے ہو، دسو کتھے لال گنوا آئے ہو۔ کیچی آخر تے مجبور ہو گئے، آہدے ساتھوں سخت قصور ہو گئے، اوہدے دل دے شیشے چور ہو گئے، اس واسطے وطن توں دور ہو گئے۔ اوہ زندگی بھر نہ کیچ آسی، جند جان وی اپنی ویچ آسی۔ انہاں صاف کہانی کھول دتی، بند گڈھڑی ساری کھول دتی، جیہڑی منہ تے آئی بول دتی، پنل دی زندگی رول دتی۔ ہے آدم جام بھنبھور دا شاہ، کر دیسی سارا کیچ تباہ۔ پنل سسی نال اقرار کریندا پیا ہے۔ جدوں انہاں دے پیار دیاں گلاں ہوئیاں نیں تے پنل خان جیہڑا ہے، اوہ سسی نوں آہدا ہے کہ اوہدے پیار دے عہد پیمان ہو گئے، دو قالب تے ہک جان ہو گئے، ہک دوجے تے قربان ہو گئے، ہک بئے دا دین ایمان ہو گئے۔ توں میری تے میں تیرا ہاں، میں بھندا جلدی جھیڑا ہاں۔ میں تیرا تے توں منگ میری، توں آس امید امنگ میری، جس کیتی دلڑی تنگ میری، اوہدے نال مکمل جنگ میری۔ میں لے کے تینوں کیچ ویساں، یا جان اتھائیں ویچ ویساں۔ سسی پنل خان نوں آہدی ہے، میرا دین وی توں، ایمان وی توں، میرا کعبہ تے قرآن وی توں۔ اس بانی دا سلطان وی توں، میرا سائیں مان تران وی توں۔ کر دل دے نال صلاح چھوڑی، جند تیرے ناویں لا چھوڑی۔ پنل خان آہدا ہے، میں کرساں ونج ماں نادی اے، بھنبھور دی ہک شہزادی اے۔ جیہڑی ملکہ ملک وفا دی اے، اوہدی میری پرسوں شادی اے۔ کوئی رعیت یا سردار ہووے، سب جنج دے نال تیار ہووے۔ پنل خان آہدا ہے، کر پورے کل سگن آساں، میں سہرے گانے بنھ آساں، تے خوب سنور بن ٹھن آساں، تے لے ڈھول گھنن گھن گھن آساں۔ میں آساں ٹھاٹھ شاہانہ وچ، نہ چھوڑساں ککھ خزانہ وچ۔ پنل خان آہدا ہے، میں منہ گلیاں دے کھول دیساں، تیرے ساویں ہیرے تول دیساں، بھنبھور اچ سونا رول دیساں، کل شاہیاں دے بن بول دیساں، انج تیرے لاگ کریساں میں، کمی موتیاں نال ٹریساں میں۔ سسی پنل خان نوں آہدی اے، کوئی لوڑ نہ زیور زر دی اے، ساتھے دولت ملک مصر دی اے، بس ایہا گالھ فخر دی اے، سسی پنل دی بردی اے۔ رکھے رب محفوظ وچھوڑیاں توں، ہوواں دور نہ تیرے جوڑیاں توں۔ سسی تے پنل آپس وچ جیہڑیاں گلاں کریندے پئے ہن، ایہہ پکے قول قرار ہو گئے، ہن نہیں پھٹنا اقرار ہو گئے، چائیاں قسماں تے تیار ہو گئے، ویکھو رب دے کی اسرار ہو گئے۔ کم آندیاں کجھ تدبیراں نہیں، پلے چھڑدیاں ککھ تقدیراں نہیں۔ دن گزریا شاماں پے گئیاں، آساں دیاں کوٹھیاں ڈھہہ گئیاں، سب دل دیاں دل وچ رہ گئیاں، تقدیراں سب کجھ لے گئیاں۔ دس پے گئی کیچوں خان آ گئے، ہن پنل دے خاص مہمان آ گئے۔